اپنے اپنے گھراں اندر چلے جاؤ عرض کی تھی کملی والے جنت دا دروازہ تے او بھی ساڈے گھراں دے اندر میرے کملی والے نے فرمایا سی آبا جاؤ اپنے اپنے گھراں اندر چلے جاؤ اپنے اپنے گھراں اندر چلے جاؤ جا کے باپ دا چہرہ تک لو باپ دا وجود تک لو جڑا باپ دا وجود تک لوے گا سمجھو جنت دا دروازہ ویکھ لے آئے میرے نبی نے فرمایا سی آبا باپ دا وجود تہاڈے واسطے جنت دا دروازہ ہے چاہو تے دی حفاظت کر لو چاہو تے انہوں ضائع کر دو چاہو تے انہوں ضائع کر دو آؤ میری ملت نوجوانوں تے بزرگوں میں احادیث مبارکہ سنا دیتی ہے تسی بڑی آسانی دے نال سماعت فرما لئیے کدی اونا کلو پوچھ کے وے کجنا دے باپ دنیا تو چلے گئے نے ہن جڑا خوشی خوشی جا رہے آئے اپنے گھراں دے اندر جا رہے نے اپنے گھراں دے اندر باپ دا وجود ویکھن واسطے جا رہے نے ہن ایک تے او ہے جڑا خوشی خوشی جا رہے ہن ایک او وے جدے ذہن اندر خیال آیا ہے کہ اج میرا بھی بابا ہوندا اج میرا بھی باپ ہوندا میں بھی جا کے جنت دا دروازہ ویکھ لیندا میں بھی جا کے کہندا لوگو میں بھی جنت دا دروازہ ویکھ کے آیا ہاں آؤ میری ملت دے نوجوانوں تے بزرگوں جدوں باپ دنیا تو چلے جاویں اولاداں شریکاں دے بوئیاں تے رل جاندیاں نے چاچے تائے کہندے نے اسی تانوں باپ ورگا بھی پیار دیوانگے اچھے لوگ موجود نے تائیں دنیا چل رہی ہے لیکن رب کائنات دی قسم ہے جدوں باپ دنیا تو چلے جاویں انہاں دے جان تو بعد اگر باپ ورگا پیار ملتا ہوئے جوان پتر کدے بھی باپ دی چار پائی اٹھاون لگیا روے نا اگر باپ ورگا پیار ملتا ہوئے جوان پتر راتانو دیواز نہ لگ لگ کے نہ روے اگر باپ ورگا پیار ملتا ہوئے کربلا دے بھی داڑے اندے ننی جئی سکینہ لوگ یتیم نایا خدے